السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک او؟ سب خیریت اے؟ تے اسیں پہنچ گئے آں جی ماڈل ٹاؤن، جتھے کم کرنا اے۔ کوٹھی تے شیشے رکشے والا لے کے آ گیا۔ دیکھو، لوڈ ہوئے نیں، ایہہ دیکھو، تے باتھ روم دے شیشے نیں۔ تے باتھ روماں دے شیشے پارٹیشناں وچ کھڑیاں کرنے نیں، تن پیس، تن باتھ روماں دے وچ۔ ایہہ وڈا شیشہ اے، اک باتھ روم وڈا اتے ماسٹر، تہانوں دکھانے آں وی۔ تے ایہہ والے چھوٹے دے۔ تے رضا صاحب، کھولو رسا۔ ایہہ دیکھو جی، رضا آ گیا۔ ایہہ سکندر اے۔ ایہنوں پتہ نہیں رضا کی 2700 توں، 2300 توں شروع کیتا سی تے 2700 تے آ گیا۔ پتہ نہیں کاہدی آفر کرا رہیا، سمجھ نہیں آئی اجے تک۔ اتوں اج بدل وی آ گئے نیں، بڑے بدل لاہور۔ تے کمنٹس کر کے ایہنوں مناؤ۔ بارش آئے گی، کمنٹ دے وچ دسنا کہ ایہہ کی 2700 دا کر رہے آ گل بات۔ ٹھیک اے؟ مندا کیوں نہیں؟ آہو۔ تے جیہڑا نا کم دی گل اے، مزدوری اک دوسرے نال مکاؤندے آ۔ تے ہور تسیں ایہہ دسنا اج جنے وی میرے ویر نیں، ساریاں نے اک شیئر لازمی کرنی ویڈیو ساریاں نے۔ تے بئی دسنا کمنٹ چ کم دا کی اسیں کر رہے، ٹھیک اے کہ ایویں بس ڈنڈی لا رہے کم دے۔ کوئی کمنٹ کریا کرو، لازمی لکھیا کرو یار۔ چلو جی، اتار کی اے، بیسمنٹ دا شیشہ اے۔ ڈوڈی ڈوڈی۔ عابد۔ ایہہ شیشہ بیسمنٹ چ آ گیا اک، ٹھیک اے۔ عابد لیا تھیلا چک کے تے بڑا وزن اے کہندا۔ او توں روٹی نہیں کھادی؟ ہاں؟ لگی یا نہیں لگی؟ چلو یار، ماما، بڑا شیشہ لے کے چلیے اک چھوٹا پہلے۔ اپر ہن چلیے۔ ٹھیک اے۔ ایہہ ایتھے رکھ دے۔ چلو بئی، چھوٹا پیس چک لیاؤ اپر دا۔ وڈے نوں اجے نہ کھول، آ لین دے، اتوں ہو کے فیر کھولنی، رسک مت لو۔ بارش آئے گی کہ نہیں اج آئے گی؟ اللہ خیر کرے، اپنی رحمت دی لیائے بس۔ اگے بڑے حالات ملک دے وچ بارشاں دے نال خراب نیں۔ بنی خیبر پختونخوا چ بڑی تباہی ہوئی، اللہ معاف کرے۔ دوسرے کراچی چ بڑے لوک متاثر ہوئے نیں، اللہ رحم کرے۔ اس طرح کر کے گٹکے کی، اوتھے ہور کافی پئے نیں تھلے۔ نظر نہیں آندے۔ ہاں؟ نظر نہیں آندے۔ بس پھڑ کے کٹنا شروع کرتا ایہنے۔ کیہنوں؟ ایہنوں بھکھ نہیں لگدی، ایہہ تے کھاندا رہندا۔ بھکھ لگی اے۔ کل وچ کتھوں آ گیا؟ ساڈا آندے تو یار پھڑ دو۔ چلو۔ یہ بھی اندر رکھ دو نا، وہ ان کے ہزاراں دی آ گئی۔ آ جاؤ، آ جاؤ۔ لو جی، چھوٹے شیشے دو چلے گئے نیں تے وڈیاں دا مسئلہ ہن۔ وڈا شیشہ ہن لجانا سیڑھیاں توں اپر بڑا مشکل اے۔ تے اللہ خیر کرے گا، دیکھدے آں، اللہ مدد کرے گا۔ ذرا سیڑھیاں چھوٹیاں، شیشہ وڈا اے، ٹھیک اے نا؟ کدھر چلا گیا؟ کیچ تھلے آ۔ عابد۔ عابد آیا شیشہ رہا کے نا۔ او آیا تھلے۔ تسیں تھلے اترو۔ توں وی پہلے تھلے ہی آ نا۔ چک کے اوتھے لے چلو۔ اگے آ نا۔ سینٹر چ۔ سائیڈ کر کے اگے آندے تھوڑا۔ توں سینٹر چ لگنا، اگے نہیں لگنا نا پچھے۔ اودوں توں مروا دین لگا سی۔ چل آ شیشہ کدھر کہندا اودھر کروا دے۔ آندے ہو نا، سلائیڈ کر کے پہلے اگے تے آندے ہو۔ چل کھچ۔ دھکا لائیں گا تے کھچے گا نا۔ چل، چل عقل۔ ایہہ لو جی، شیشہ ایہناں کولوں نہیں سنبھالیا جاندا، نکا جیہا شیشہ۔ ترو اپنے نکلے۔ ترو میرے تے، میں تے بڈھا بندہ، میں تے بڈھا بندہ، آخر چاچو اقبال ایویں تھوڑو بن گیا۔ کوئی گل نہیں۔ چل گو۔ گو۔ دھکا، دھکا، دھکا۔ کدھر جائی جانا ایں؟ ایہہ لے، ایہہ پھڑ کے رکھ، اوہ اگے لوہے تے نہ لگ جاوے۔ چل۔ سینٹر چک کے رکھو یار۔ چلو۔ چاچو عابد۔ چاچو عابد، چک کے رکھ، پچھلا بڑا کمزور آ۔ ہاں، چک کے رکھو۔ بھائی، روٹی کھا کے آنا ذرا 2 منٹ، ہتھ رکھاؤنا ماڑا جیہا ساڈے، مہربانی۔ رکھو، رکھو، رکھو۔ بڑا پیار نال ایتھے، ایتھے۔ ضروری آ، چلو۔ وزن چکیا جائے گا جی۔ چل بئی، دھیان نال عابد، سینٹر چ ہتھ پا، آسرا کرا کے تے چک لیا۔ ہن دسنا جی، مینوں آواز دینی اے۔ سیڑھیاں چ تھلیوں نکل آیا شیشہ، کیونکہ تنگ جگہ سی۔ تسی ہتھ انج ای رکھنا۔ تے جدوں میں کہاں گا نا آواز دیاں گا، اودوں تھلے ہتھ۔ ایہہ جدوں چکنا نا، توں نال لمک جانا، ہتھ تھلے کر۔ ہاں جی۔ انج۔ چل، چلو تھلے ہتھ پاؤ۔ چلو۔ میری گل تو ٹھیک اے؟ بالکل ٹھیک اے۔ دھیان نال، دھیان نال۔ ڈگدا پھردا رضا دا بھائی، رضا ختم ہو گیا۔ رکھو جی ساری۔ ہن دو کیچر ہوندے، آرام نال چک کے اگے چلے جانا سی۔ نہیں، ہن اینوں ہتھاں تے چکنے آں تے اندر لے کے جتی لاؤ، جتی، جتی، جتی۔ پیدل تر کے مڑو گا۔ او جتی۔ او جتی۔ آ، چل توں وی بوٹ اوتھے لا۔ اتے آ گیا نا، اوہنے بے عزتی کرنی۔ کی؟ آہو۔ کیوں، میں رکھ کے نہیں آیا؟ بلکہ بھلا کی کرو، اوتھے جا کے نا کارپٹ وچھیا ہے نا کوئی۔ او یار، گٹکے اندر رکھ کے نہیں آیا میں؟ اینوں کھڑے رخ کرنا اے۔ کھڑا باہر کر لاں گے اوتھے۔ اینوں کھڑے اوتھے قالین دے اتے وچھا کے کھڑا کرا لو، فیر کیچر لا کے اندر لے جانا۔ یار، لے تے چل اوتھے۔ آ جا، لے آ اندر۔ چک لینے آں، چلا جائے گا سر۔ توں تاں ٹینشن ایداں لے گیا کہ میں شیشہ نہیں کدی پہلے چکیا۔ اوہ علیحدہ گل آ، مڑ جائے گا رضا۔ بسم اللہ۔ تھلے اس توں فرش لوایا تاکہ شیشے دا کونا شونا وج وی جاوے تے خیر اے۔ پھڑ لینا سی گٹکے۔ آ جا، گٹکے اوتھے پئے آ۔ ایتھے اینوں کھڑا کر لو۔ ایتھے میں کہندا اینوں کھڑا کرا لو۔ ہاں۔ ہاں جی، دیکھو جی، کلمپ کس رہیا فٹنگ رضا۔ شیشہ کڈا وڈا اے، ایہہ باتھ روم کڈا وڈا اے۔ دیکھو، ایہہ تسی مینوں ایہہ دسو کہ ایہہ باتھ روم دے وچ ایہہ شاور لگا، ٹھیک اے نا؟ ایہہ شاور دے نال ایہہ گلاس چلا رہے نیں اسی فٹنگ کر رہے۔ ایہہ ایتھے گلاس ہونا چاہیدا یا نہیں ہونا چاہیدا؟ ایہہ جیہڑا کنفرم کرو کہ بس ایویں انھے واہ ای اسی دبی اونے کم نوں۔ قائم ہو گیا، رکھ۔ ایڈے وڈا۔ قائم ہو گیا، رکھ۔ کی کرن لگا؟ پچھے نوں۔ ہاں تے انج ای چک لا اتے بس۔ ہلکا جیہا آسرا ای کرنا۔ چل۔ بس سکندر اصل چ رہ گیا۔ اوہ کی کیتا ای؟ کی سلپ ہویا ای؟ بس ہن شیشے دے نا جیہڑا پیچاں دے وچ گتا رکھو، ایہہ کٹ کے جیہڑی اے نا پیکنگ ایہدا، تے اینوں فٹنگ کریے تے ہیپی ٹو you کریے فیر۔ لو جی، ایہہ والا شیشہ فٹ ہو گیا وڈے باتھ روم دا۔ ایہہ دیکھو، چیک کرو، باتھ روم چیک کرو، چھوٹا جیہا اے سی وی وچ لگا باتھ روم دے۔ ہاں۔ تے ایہہ ٹھیک ہو گیا۔ ہیپی ٹو۔ ایہہ دے رضا، جلدی کر۔ ایہہ چھوٹا باتھ روم اے جی، چھوٹے باتھ روم دے وچ لا رہے آں، پہلے وڈے باتھ روم دا لایا سی۔ باتھ روم دی وینٹی اے، ایہہ گلاس لگا ہویا سارا کچھ۔ ایہہ دیکھو کموڈ، کموڈ، ایہہ کھڑکی اے تے ایہدا شیشہ جیہڑا شاور دا نا، اوہ شاور کہندے نیں۔ ایہہ لگا رہیا رضا ہن اینوں، ٹھیک اے۔ اینوں فٹ کر کے تھلے بیسمنٹ چ شیشہ رکھ کے آئے آں، بیسمنٹ والا لگانا تے فیر اوکے ہو جانا۔ پردے ذرا چیک کرو۔ اپنے آپ تھلے آ رہیا اے، اوپر گیا، ایہہ تھلے آ رہیا۔ کیوں آ رہیا نا؟ کوئی بندہ نہیں کر رہیا۔ ٹک نال ہوندا شیشہ۔ ہن واپس جائے گا اندر۔ نھیرا کرتا بھائی ایہنے۔ ایہہ گیا ای اوپر۔ رضا، لا لا ایہنوں۔ چک کے شیشہ رکھ اوتھے۔ جی، بس 1 منٹ، پیکنگ دا بندوبست کر رہے ہاں۔ پیکنگ کیہڑی؟ لکڑ دی پیکنگ کاہدے لئی دینی اے؟ ایتھوں شیشہ چکنا پینا تھوڑا۔ کیوں؟ فرق ہے گاڑی والا۔ جلدی کر لا فیر۔